آئیے عزیزان گرامی کڑے انداز نال گل کراں میری سرکار نے فرمایا میرے غلاموں قیامت والا دیاڑا آئے ہونے جی مدینے دیا تاجدار آئے ہونے سرکار فرماند نے ایک بندہ اللہ دی بارگاہ دی اندر پیش کیتا جائے گا او دے نامہ اعمال اس اونچی بارگاہ دی اندر تولے جان گے تول دیاں او دا برائیاں والا پلڑا بھاری ہو جائے گا سرکار فرماند نے برائیاں والا پلڑا بھاری ہو جائے گا اللہ فرمائے گا میرے فرشتیوں جلدی کرو انہوں جہنم وال لے کے جاؤ فرشتی اینی کر کے بندے دے سمجھ آ رہی اینی کر کے فرشتے بندے دے بازو تو پھڑ کے لے کے جا رہے ہونگے ادھا سفر گزرے گا بندے دیاں پلکاں دا ایک وال باہر گئے خدا دے وچ عرض کرے گا مولا میں جہنم نہیں جانا اقبال بار گئے خدا دے اندر عرض کرے گا مولا میں تھے جہنم نہیں جانا آواز آئے گی تو کیوں نہیں جانا سبحان اللہ ڈٹ کے بولو یار تو کیوں نہیں جانا تے اینڈ کر کے نہ روندیا پلکاں دے اقبال بھی رو پائے گا عرض کرے گا سونے مالکہ میں تے تیرے یار دے کولوں سنے صدقے سبحان اللہ او دی رحمت کریمی تو بھی صدقے تو اڈی سبحان اللہ تو بھی صدقے یار میں تے تیری یاد دی کولوں سنے رب فرمائے گا کی سنے عرض کرے گا سنے مالکہ میں تے سنے جڑا دنیا دے وچ رہ کے تیرے خوف دے وچ روندا رہیا واہ مالکہ سبحان اللہ تیرے خوف دے وچ روندا رہیا قیامت والا دیہاڑا ہونا ہے کدوں جہنم جان لگا یار کدوں جہنم جان لگا رب فرمائے گا میرے فرشتیوں جی مولا حکم ہوئے فرمائے گا انج کرو انہوں ذرا جلدی دے نال واپس لے آؤ بولو یار سبحان اللہ اللہ فرمائے گا فرشتیوں انہوں جلدی دے نال واپس لے آؤ عرض کریں گے مولا ہون تے حکم کیتے ہی انہوں جلدی دے نال جہنم لے جاؤ انہیں پیا حکم کرنا ہے انہوں واپس لے آؤ رب فرمائے گا تو انہوں نہیں پتا اے دی پلکاں دے کوال نے میرے یار دا ذکر کیتے اے دی پلکاں دے کوال نے میرے یار دا ذکر کیتے میری رحمت نو گوارے ہی کوئی نہیں جیڑا جی دی پلکاں دا وال میرے یار دا ذکر کرے تے جہنم ڈر جائے رب فرمائے گا فرشتیوں مینوں تے گوارے ہی کوئی نہیں جی دی پلکاں دے کوئی یار سر دے وال نہیں داڑھی شریف دے وال نہیں مچھاں دے وال نا او پلکاں دے اقوال پلکاں دا اللہ دی باری مولا میں تے تیرے محبوب دے کولوں سنے جڑا دنیا دے وچ رہ گیا جڑی فانی دنیا آپا ٹورنے ہیں پھر رہے ہیں ہے نا جی اے دے وچ رہ کے تے جڑا تیرے خوف دے وچ روندا رہے قیامت والے دن جہنم جان ہی نہیں لگا یار رب فرمایا فرشتے جلدی دے نال واپس لے آؤ تے جنت دے وچ اعلی مقام تینوں فائز فرما دوں کیونکہ مینوں اپنے یار دے نال پیار ہی بڑا رومی ہے کشمیر دی نگریاں دا شہنشاہ میاں محمد باقی رحمت اللہ علیہ فرماندے نے رحمت دا او میاں دریا الہی ہر دم وگدا تیرا قطرہ بخشے مینو تے کم بن جاوے یار جنوں دی رحمت شاکی ہو ہاتھ تھلے رکھے جی جنوں دی رحمت پاکی ہو سارے ہاتھ چاہ کے بولو یار سبحان اللہ کمال ہو گئی حالی بھی مسم گئے وہ دی رحمت دا ذکر سن کے ویسے تو ہٹے چہرے خوش ہو جانے چاہیے تسی میرے تے غصہ نہ کریا کرو مریم نواز تے کرو
جن نے ساڑی سارے دی بیڑیاں وٹے پا کے ویاڑی شہر چلے جاؤ نا، پٹی صاحب، میاں صاحب، جناب محترم چوری صاحب، ویاڑی بازار، چوڑی بازار سارے نے ویکھیا، چلے جاؤ نا تو پہلے موٹر سائیکل دے وچ مشکل جاندا سی تے ہن انہاں ایویں صفایا کیتے وچ پراڈو بجا لو۔ تے حکومت دا جڑا اثر ہے نا، عام کوئی بندہ تواڈے ورگا میرے ورگا چلا جاندا دکاندار، چل پیچھے کر، چل جڑا پھٹا لائے پیچھے کر دے، انہاں دو چار کھکھاڑ ہی سٹیا، تو بڑا مولوی آ گیا کہن والا۔ تے حکومت دا بڑا بڑا اثر ہے۔ اگر مولوی کہندے رہن نا میاں صاحب مولوی آ جاوے نا ہندوستان چو آ جاوے یا امریکہ چو آ جاوے تو ساری رات نماز دے متعلق کیتے خطاب کرے آ کے واقعی مصلا، او لوگوں نماز قائم کرو، او لوگوں نماز پڑھو، لوگوں نماز پڑھو، تے سویرے سارے ستے ہونا، کسی نے بھی اثر نہیں کرنا۔ اگر حکومت اعلان کر دے نا، حضرات ایک ضروری اعلان سماعت فرمائیں، جو بندہ با جماعت نماز ادا نہیں کرے گا 5 گانا مسجد میں جا کر 5 سال قید با مشقت، ٹھیک ہو گیا، 5 سال قید کریں گے تو کٹاپا بھی پھیریں گے۔ تو سارے صبح صبح جی میں اذانہ دا ٹائم ہونا نا تو انہیں الارم لا کے رکھنا، بغیر وضو یا نماز دا ٹائم جا رہے بغیر وضو، اللہ اکبر، کیونکہ ڈر حکومت ہے۔ بولو یار سبحان اللہ۔ یہ جڑا ڈر ہے نا یہ بہت بڑا ڈر ہے، یہ ورگا ڈر ہے ہی کوئی نہیں۔ مولوی پیٹ پیٹ کے کھلو گے یار سدھی ہو جاؤ، اپنی اولادہ نو دین اسلام وابستہ کرو، اپنے آپ اپنی آخرت سنوار لو، سارا کام کر لو، لیکن اج تو سنن گے پلو چھنکنے ہیں، بس مولوی ایویں آندے رہندے نے، چل یار چوری صاحب کام کریے کھاد لے کے آئیے، انہاں نو کی تکلیف۔ تاجدار کائنات نے فرمایا، رب فرمائے گا فرشتے انہوں جلدی کرو، اعلیٰ مقام تے لے جاؤ، جلوہ فرما کر دیو، کیونکہ یہ پلکاں دے اقبال نے میرے